قال النبی صلی اللہ علیہ وسلم، اللہ دے نبی نے فرمایا لا يقبل اللہ لصاحب بدعۃ صوما ولا صلاة ولا صدقة ولا حجا ولا عمرة ولا جهادا ولا صرفا ولا عدلا يخرج من الإسلام كما تخرج الشعرة من العجين۔ حالات کا کوئی پتہ نہیں، تو کوئی اللہ دے پیارے نیک بندے دنیا دے ستے بھی رہن دے انہاں نوں کوئی پتہ نہیں، یعنی ستا تے مویا یک برابر ہوندے، جی ستا دنیا دے علم تو بے خبر ہے، کوئی خبر نہیں، تو یقین منو مویو یا دعوت مر ویندا سن کے ہی دنیا جہان دی خبر ہے۔ گل یہ ہو رہی کہ آمنو ولم یلبسوا ایمانہم بظلم، جتنے تک بندہ اپنا ایمان شرک دے کولو بچیسی نہیں، شرک دے کولو محفوظ نہ کرے سی، اولئک لہم الامن، اتنے تک امن نہیں ہو سکتا، چاہے گھر ہے، چاہے مسجد ہے، چاہے کوئی دارہ ہے، کوئی بیٹھک ہے، جتنے تک بندہ اللہ اور اللہ دے پیارے رسول دی سچی گواہی نہ دے وے، اتنے تک کوئی اس دے ایمان دا فائدہ ہی کوئی نہیں، پتہ دا چلے نا کہ ایمان کتنا وے، اس چیز دا علم ہونا چاہیے، مگر محبت اجئی ہونی چاہیے، ایمان لیا سی تو محبت تقاضا وے، پیغمبر دی شریعت عمل کرے سی تو محبت تقاضا وے، میرے پیغمبر دی سنت مطابق زندگی گزار سی تو اے محبت تقاضا وے، میرے پیغمبر دی سنت مطابق لباس پیسی تو اے بھی محبت تقاضا وے، میرے پیغمبر دی سنت مطابق اپنا شادی خوشی غمی کرے سی، اے بھی محبت تقاضا وے، میرا دوست جی پیغمبر دے نال محبت ہے تو بندہ اپنی زندگی دے اندر کدی شریعت دے خلاف نہیں کر سکتا، رسول اللہ دی سنت دے خلاف نہیں کر سکتا، محبت جو رسول نال ہے، محبت جو اللہ دے نال ہے، تو اس انسان دا دل بھی تا مطمئن ہوندا کہ میری زندگی اللہ اور اللہ دے پیارے رسول دے حکم دے مطابق گزرے، نہیں تا اولئک کالانعام بل ہم اضل، نہیں تا جانور ہی پھر رہے ہیں، وہ بھی چر رہے ہیں، وہ بھی زندگی گزار رہے ہیں، جس انسان نو اپنے اللہ دی سیان نہیں، رسول اللہ دی سیان نہیں، وہ بندہ دی مثال انجے کہ کل انعام بل ہم اضل، جمیں چوپائے جانور پھر رہے ہیں، انجے یار اے انسان ہی پھر رہے ہیں، مگر میرا دوست شرک دی تردید ہر مسلمان دے فرض ہے، ضروری نہیں کہ عالم بندہ ہوئے، خطیب ہوئے تے او شرک دی تردید کرے تو ٹھیک ہے، عام بندہ نہ کرے، نہیں، ایمان تیرے اندر موجود ہے تو اللہ اور اللہ دے رسول دی حکم دے فرمان دے مطابق بول دے، تیرے تے فرض ہے،
میرے پیغمبر دی شریعت اگر ٹوب رہی لیرو لیر ہو رہی تو زندہ کر، اے تیرے تے فرض ہے۔ اللہ دی ذات دے نال شرک ہو رہا تو تم اس جگہ تے بول، تیرے تے فرض ہے۔ اللہ دی صفات دے اندر کسی غیر نو شریک کیتا جا رہا تو بول، تیرے تے فرض ہے۔ اللہ اور اللہ دے رسول دے نال محبت دے نام تے شرک ہو رہا، بدعات ہو رہی، رسم و رواج ہو رہی، جے تو چپ کر کے بیٹھا نہیں ہوں تے بہتر رہے ہوں۔ تو آگے انہاں دا مسئلہ کنان ٹھیک ہے، جو مذہب انہاں دا وے سان نہیں اس گل دا پتا تے دن قیامت جویں او مجرم ہے جے تو ویکھن والا مجرم ہے۔ اللہ اور اللہ دے رسول دے نال محبت ہوئے تو اللہ دے دشمن اللہ دی ذات اور صفات دے اندر شریک کر رہے ہومن تے مومن بندہ چپ کر کے ویکھدا رہے، انج ہو ہی نہیں سکدا، کدی بھی نہیں ہو سکدا۔ جس دے اندر ایمان دی غیرت ہے، ایمان نہیں تو بے شک بے غیرت بندہ پڑیا رہے، جو مرضی کوئی کر رہا ہے ٹھیک ہے جی کوئی نہیں، اور رشتہ داری بلادری بندہ بچاوے، بلادری نہیں بچ سکتی۔ اللہ اور اللہ دے رسول دے حکم دے مطابق زندگی گزار، کدی بلادری ہمیشہ تراڑ ضرور آندی، ضرور آندی، چنگے چنگے رسوین اللہ دے رسول دی گل ہوئے، اس گل دا غم نہیں کرنا، کیونکہ محبت جتے نال ہے وہ بڑی اعلیٰ ہستی، اس دا کوئی مقابلہ نہیں ہے، اس تو سارے تھلے رسول دی شریعت دی چھک کی تھی تو رسول ساری کائنات دا سردار ہے، تو اس دی چھک کی تھی جمیں اس دا شان آلہ ہے، یہ تیرا بھی شان آلہ ہوئے، شریعت دی چھک کی تھی، اللہ دی چھک کی تھی، تے مومن دی غیرت ہے کہ اللہ اور اللہ دے رسول دے حق پیچھے بول دا۔ صحابہ کرام ارادے کیتے ہیں مگر رسول اللہ نو وہ ارادے پسند نہیں آئے، کیوں نہیں آئے؟ کہ نہ وہ اللہ دا حکم آئی تے نہ رسول اللہ دا فرمان آئی، جس وجہ تو اللہ دے رسول نو وہ ارادے پسند نہیں آئے، تے اللہ دے نبی نے فرمایا فَمَن رَغِبَ عَن سُنَّتِي فَلَيْسَ مِنِّي، جیڑا بندہ میری سنت نو رد کرے سی، چھوڑ دے سی، میں محمد دا اس دے نال کوئی تعلق نہیں، محمد دا اس دے نال کوئی تعلق نہیں، تیرا اس دے نال تعلق رکھیں تو تیرا رسول اللہ نال تعلق نہیں۔ مقصد ہے نیکی ہوئے یا برائی ہوئے، کوئی بھی کام ہوئے، برائی تا مٹو برائی ہے، بے حیائی تا مٹو بے حیائی ہے، چلو نیکی جڑی ہے اللہ اور اللہ دے رسول دے حکم دے دائرے دے وچ بندہ رہ کے کرے، یہ مومن بندے دی صفت ہے۔ یہ ہن سفر دا مہینہ، اگو ربیع الاول دا مہینہ ہو سی، بدعات عروج تے ہیں، تے بندہ اس گل دا آگے کہ میں رسول نال محبت دے تو میری کامیابی ہے، کامیابی انج نہیں ہے، جی میں اللہ نے حکم دیتا کہ تسا رسول دے نال انج محبت کرو، جتنے تک انجی یار محبت نہ ہوئے تب بندہ کامیاب کدی نہیں ہو سکتا۔ قال النبی صلی اللہ علیہ وسلم فَمَن رَغِبَ عَن سُنَّتِي فَلَيْسَ مِنِّي، جس بندے نو رسول دے نال محبت ہوئے او بندہ کدی شریعت خلاف نہیں کر سکتا، جے رسول نال محبت دعوے دعوی کرے، اے بھی آگے کہ من اللہ نال محبت رسول اللہ نال محبت تو تیرے اتے اس گل دی قید لگویندی کہ جڑی زندگی ہے رسول اللہ دے شریعت خلاف نیک
کر سکتا، کیونکہ جڑا بندہ ایمان والے دعوے کرے آکھے کہ میرے اندر ایمان ہے، قرآن دا جوش و جذبہ وے، رسول اللہ دے نال میرے دل دے وچ عشق ہے، محبت ہے، تے ود جڑا بندہ محبت دے دعوے کرے، جس دے نال محبت ہوئے، اس محبوب دی مرضی دے مطابق زندگی گزارنی ضروری ہو ویندی۔ جے اللہ دے نال محبت دے دعوے کرے تو ود اس انسان نو اللہ دے حکم دے مطابق زندگی گزارنی ضروری ہے۔ جے رسول اللہ دی شریعت دے نال محبت دے دعوے کرے تو رسول اللہ دی شریعت دے مطابق زندگی گزارنا فرض ہے۔ تے جے اگر اپنی مرضیاں کریں، دعوے بھی کریں کہ اللہ دے نال محبت، دعوے بھی کریں رسول اللہ نال محبت، اور اپنی مرضیاں کریں، رسول اللہ نے فرمان، رسول اللہ فرمایا کہ فَمَن رَغِبَ سُنَّتِي فَلَيْسَ مِنِّي، جڑا بندہ میری شریعت تو ہٹ کے کوئی بھی کام چکرے، اس بندے دا میرے نال کوئی تعلق کوئی نہیں۔ ہن بندہ نماز بھی پڑھدا، حج تے بھی بہندا، عمرے بھی کریندا، روزے بھی رکھدا، صدقے خیرات سب کچھ کر رہا، مگر شریعت کے خلاف ہو رہا کام، اس دا کہ اس دا کوئی اجر اسن ڈھائی سی کہ کوئی نہیں؟ وہ جو اتنے پیسے بھر کے حج تے گیا، عمرے تے گیا، اتنے پیسے بھر کے مسجد چا بنائی سا، اتنے پیسے بھرے سو کسی یتیم دی مدد کی تیس، تو اس دا کوئی اسن فائدہ ہو سی؟ رسول اللہ نے فرمایا پریشان نہ ہو، میں تو اندسینا، جڑا بندہ اتنا یہ صوفی ہے جی سن کچھ نہ آکھو، اللہ دے نبی فرمایا وا تسا کچھ نہ آکھو، میں تا دانا۔ قال النبی صلی اللہ علیہ وسلم، اللہ دے نبی نے فرمایا لا يقبل اللہ لصاحب بدعۃ صوما ولا ولا صدقة ولا حجا ولا عمرة ولا جهادا ولا صرفا ولا عدلا يخرج من الإسلام كما تخرج الشعرة من العجين۔ نہ ویکھے نمازاں، نہ ویکھے داڑیاں، نہ ویکھے گھگے چولے، نہ ویکھے اودے حج تے عمرے، اللہ دے رسول نے فرمایا جڑا اللہ دا دشمن ہے تے رسول اللہ دا دشمن ہے، جتنی مرضیاں نیکیاں کر لوے، نمازاں پڑھ لوے، جو مرضی کام کر لوے دین دے، نہ اللہ نو پسند ہے نہ رسول اللہ نو پسند ہے۔ دے اللہ دے نبی نے فرمایا جیڑا بندہ عمرے دی نیت کرے ہووے بھی اللہ دے رسول دے نال محبت کرن والا،
گھروں نکلیا راستے دوتے موت آ گئی مر گیا رسول اللہ نے فرمایا جی اگروں عمر دل لگا بنیا ایک عمر دا ثواب ملنا ہے اور رات فوت ہو گیا قیامت دی صبح تک ہر سال اس بندے دے حصے دے وچ عمرہ لکھیا ویسے کیڑا اجر موید بندہ گھروں نکلا رائے تے مر گیا جی اپڑ ونجیا دا ایک عمرہ نہیں اپڑ سکیا تو ساری زندگی قیامت دی صبح تک ہر سال عمرے دا ثواب ملتا رہا سی اجر ہے کہ نہیں اللہ دے نبی فرمایا اے بھی اجر تو ماروں جڑا ساڈا دشمن ہے لا یقبل اللہ نہیں اس بندے دی اللہ توبہ قبول کریندا لصاحبی بدعت جڑا بندہ بدعت کرے تے بدعت او ہوندی ہے جڑا رسول اللہ نے اپنی زندگی دے وچ کام نہ کیتا ہوئے تو ثواب سمجھ کے کرے اس ان کے آدین بدعت تے بدعت قال النبی صلی اللہ علیہ وسلم من وکر صاحب بدعت فقد آن علی عدم الاسلام جیڑا بندہ بدعت کرے انجے سمجھو اس دین علی امانت نو ڈھانڈ دی کوشش کر دیتی اتنا بڑا ظلم تے گناہ جیڑا بندہ بدعت کرے تے وہ گناہ ہے کہ کوئی بڑا بڑا ظلم ہے تے بدعتی بندہ دی کوئی معافی کلامی نہیں ہے مشرک اس اللہ دے نال دشمنی پائی تے بدعتی اس رسول اللہ نال دشمنی پائی لصاحب بدعت اس بندے دی کدی توبہ قبول نہیں ہوندی جڑا لصاحب بدعت جڑا بدعت کریندا صوم اس دا کوئی روزہ کوئی نہیں بے شک فرضی روزے رکھے روزہ ولا صلاتن بے شک فرض نماز پڑھتا رہ جاوے کوئی فرض نماز نہیں ولا صدقہ بے شک اللہ دی راہ اپنا سب کچھ من دھن لٹا چھوڑے اس دا بھی کوئی فائدہ کوئی نہیں ولا حج تے بے شک حج لگا ونجے بے شک حج کریندا رہے کوئی فائدہ نہیں ہے ولا عمرۃ بے شک عمرے کریندا رہے حاجی نہ پیا سکتے اللہ دے کاغذ حاجی نہیں ہے تو تا حاجی صد کے اس آسمانہ دے چاڑی ودا ولا جہادن تے نہ اس دا کوئی جہاد بے شک مشرک دے نال بے شک کافراں دے نال لڑدا رہ جاوے کافر دے نال لڑدا پیا مشرک دے نال لڑدا پیا بدعتی دے نال لڑدا پیا ولا جہاد نہ کوئی جہاد ولا صرف ولا عدل بے شک کہ میں سچ بول رہا کوئی اُتی زبان تے یقین نہ کرے جڑا اللہ دا دشمن ہے جس اللہ دی ذات دے اندر نبی نو شریک کیتا ولی نو شریک کیتا اولیاء نو شریک کیتا کسی اور تے کتب تے ابدال نو شریک کیتا جڑا بندہ اتنا گر چکے اللہ دی ذات دے نال مخلوق نو رلا چھوڑے جڑا اتنا گر ونجے
یقین نہ کرے. گل انجے ہے کہ نہیں؟ اتنا تو گر گیا نا یہ اللہ دی ذات دے اندر ان شریک کر رہا تو اس باوی سچ پہ ہو بولے اسی زبان دا کیا یقین ہے؟ کوئی یقین نہیں. وَلَا عَدْلَا تے بے شک عدل کرندہ رہ جاوے بے شک وپار چکرے بے شک سچ بول لوے جے وپار کرنا اللہ سچے معبود باطل دے اندر وپار کریا وپار کرنا ہویا بدعت سنت دے اندر وپار کریا وپار کرنا ہویا سچ تے جھوٹ دے اندر وپار کریا وپار کرنا ہویا جائز تے ناجائز دے اندر وپار کریا وپار کرنا ہویا حق تے باطل دے اندر وپار کریا. اللہ پاک فرمایا قل جاء الحق وزاق الباطل بے شک باطل طاقت لوی ہوئے کدی حق دا مقابلہ نہیں کر سکتا. گلاں سن دے نا بندے جڑے چھوڑ رہی ہوئے چھوڑ نکل اس کے کرنا یہ جی بچہ میں تھوڑا پیو ہاں بچہ نہیں یا اللہ دے رسول دے نال محبت دے بعد گل بچیاں دی بچیاں دا یہ کمال ہی نہیں بچیاں دی یہ جرت ہی نہیں کہ یہ اللہ دے رسول نال سچی محبت بچیاں دے یہ کام ہی نہیں یہ بچیاں دا کام ہے بچیاں دا کام نہیں. ہاں یہ حق تے ڈٹ وینا یہ بچیاں دا کام نہیں. میرا ذہن مندا کہ بچیاں دا کام نہیں یہ کسی تکڑے بندے دا کام ہے دلیر بندے دا کام ہے بہادر بندے دا کام ہے حق تے ڈٹ وینا بچیاں دا کام ہی نہیں. ہاں یہ غلط فہمیاں نا کہ بچہ ہے جی بچہ شچہ کوئی نہیں ذہن جو غلط فہمیاں کڑ چھوڑو. ہاں بچہ شچہ کوئی نہیں. خیال کریں ذرا غور کریں کدی بچے نال ہاتھ لا کے ویکھیں انشاءاللہ دا نانی یاد آوے سی گل ہی کوئی نہیں. ایک گل میں کریندا میرے اندر مجھ بچوں سا پر اندر جڑی محبت ہے وہ بڑی بہادر محبت ہے اس دا کوئی طاقت زور ازمائی کریندا رہ جاوے وہ محبت کدی مٹ نہیں سکتی. میں اس دے بل بوتے تے آکھ رہا متا سمجھا کوئی ریفر شیفر یہ گل نہیں ہے جیڑی اندر محبت ہے اللہ دے رسول دے نال وہ بڑی طاقت آلی ہے وہ من نمن نہیں دین دی جھوٹ دے سامنے جھکن نہیں دین دی. اس دی وجہ تو میں یاد ہاں کہ میں اجی ٹھیک ٹھاک بہادر ہاں. انہیں گل ہے کہ کوئی نہیں حق ہے نا گل وپار ہے تے میں نے اس گل دا پتہ آئی تو 1550 سال اللہ نے اپنے رسول نو فرمایا میرا رسول ڈر نہیں اے بے شک 34 لاکھ مربع میل دے حکومت کرن والے بے شک نا مراد ظالم طاقت والے تو کلیاں بھی میں تیری کنڈ دے مگر کھلا دے تنا کریاں وَإِلَّمْ تَفْعَلْ فَمَا بلغت رسالتا ڈرے بھی نہیں کس کے بھی نہیں ہے جڑا حکم تیرے درسا نازل کیتا انہوں زلائے لئی کا مر ربکا انہا تک پہنچائیا تے رہ گئی گل انہا دشمنہ دی انہا دے اندر طاقت بھی ہے ظالم جابر حکمران بھی ہے مگر رسول ڈرن دی لوڑ نہیں ہے جیوں دی دنیا بنائی ہے اگو سجدہ جھوٹا نے مقابلہ بھی کریں دے رہے جائز نہ جائز دا بھی مقابلہ ہوندہ رہا حق دے باطل دا بھی مقابلہ ہوندہ رہا سچے تے جھوٹے دا بھی مقابلہ ہوندہ رہا اساں اس گل دی تصدیق چکی دی ہے کہ
جس ٹائم حق آونے چاہے چھوٹا بھی کیوں نہیں ہے باطل کدی مقابلہ نہیں کر سکتا تے حق دا حق رہ گیا وَذَاكَ الْبَاطِلُ إِنَّ الْبَاطِلَ كَانَ زَهُوقًا دوروں تا بھوک دے راندین دوروں تا بکواس کریں دے راندین کن مگر تا کلا کریں دے راندین او میرا سونا اتنی جرت نینے جے تیرے سامنے آکے جگل کراں کیونکہ جرت بھی نہیں ہے باطل نہیں کہ حق دیاں کھیاں دے ویجا کھیاں پا سکے قرآن ہے 15 سے 12 سورت بنی اسرائیل حق دی کے باطل دی کے جرت ہے جے حق دا مقابلہ کرے کدی نہیں ہو سکتا یہ طاقتور کتاب ہے اسن پڑھن والا بھی طاقتور ہے جویں یہ طاقتور ہے اس دی حفاظت دا ذمہ اللہ لے یا یہ پڑھن والی دی حفاظت دا ذمہ اللہ لے ہویا جی قرآن ہے اچھا جڑا بندہ بدعت چ کرے اس دی نہ نماز نہ روزہ نہ زکات نہ حج نہ عمرہ نہ جہاد نہ کوئی اس دا حکم عادل انصاف چ کرے کوئی نہیں اچھا اللہ دا قرآن میرے سامنے 16واں سے 12 اے اللہ دلا رہے کور بیام کتاب 16واں سے 12 سورۃ انعام سورۃ کاف آیت نمبر 104 اللہ پاک فرمایا اولئک الذین کفروا بآیات ربہم ولقائہ فحبطت اعمالهم فلا نقیم لهم یوم القیامۃ وزنا میرے سامنے 16واں سے 12 سورۃ انعام سورۃ کاف آیت نمبر 113 گھر جا کے ترجمہ میں اے اللہ دا قرآن ہے اللہ پاک فرمایا جیڑا بندہ اللہ دے رسول دے حکم دے خلاف چا کرے میرے پیغمبر دی شریعت دے خلاف چا کرے جو مرضی وقت نماز چا پڑھے جو روزہ رکھے زکات دے حج کرے بے شک مسجدہ بناتا رہ جاوے اللہ پاک فرمایا اس نے کسی نیکی دا کوئی فائدہ کوئی نہیں فائدہ کسون کیوں نہیں کافرو اس بندے نے انکار کیتا بے آیات اللہ دی آیات بینات جیڑا بندہ اللہ دے قرآن دا انکار جا کرے رسول اللہ دی شریعت دے خلاف جا بکواس کرے جائے بندے دی کوئی نیکی قابل قبول کوئی نہیں والے فحبطت اعمالهم ولا نقیم لهم یوم القیامت وزنا دنیا تے بھی ہوتی ہر نیکی ضائع ہوتی راندی تے ولا نقیم لهم یوم القیامت وزنا دن قیامت اس دا کوئی نیکیاں وستے ترازو میں اللہ نے نہیں لانا کیونکہ دنیا دے اس بندے نے کوئی نیکی کیتی بھی کوئی نہیں نیکی دا تاویا جن نیکی کرن والا بندہ اللہ دے رسول دے ایمان اللہ آویا ایمان گل ہو رہی ایمان دی کہ ایمان بڑا قیمتی ہے ایمان دی فضیلت ایمان ہوندا کہ ہے
ایمان آدھے کی سنین ایمان اندر ہوئے تو وہ بندہ کی کم کریندا ایمان کیا چیز ہے ایمان کیا ہے ایمان اندر ہوئے نا الذین آمنو جڑے بندے ایمان اللہ آمان ولم یلبسوا ایمانہم بظلم او بندے اپنے ایمانوں اندر چھپا کے نہیں رکھ دے بلکہ وَلَمْ يَلْبِسُوا ایمانہم بظلم او بندے شرک دے خلاف آواز اٹھیں دے بدعات دے خلاف آواز اٹھیں دے اللہ دے رسول دے دیڑے دشمنیں انہاں دے خلاف آواز اٹھیں دے دیو چاندے اولائک لہم الامن امن ہو ونجے کیوں ونجے امن تے جیڑا بندہ ایمان آلا ہوئے تو او شرک دے خلاف بولے ہی کوئی نہیں وہ اگو ناندہ اپنا مسلک تے ساڑھا اپنا مسلک سان نہیں پتا شرک کریندا بدعات کریندا کی کریندا ساڑھا دفعہ کوئی نہیں وہ دعا سلام ہے اے جی دعا سلام رکھن دی ضرورت ہی کوئی نہیں جنت ملے گی ایمان سے ایمان بنے گا قرآن سے یہ قرآن بڑی اعلیٰ چیز ہے یہ ساڑھے حکیم مولانا عبدالخالق صاحب اللہ پاک انہاں دی عمر دراز کرے انہاں صحت کاملہ عاجلہ عطا فرمائے انہاں بالکل نچوڑ چکٹیا انہاں کیا ایمان دی ضرورت ہے نا تو قرآن علی رسی نو مضبوطی نال پکڑ لو یہ نہیں ایمان دی لوڑ تھا پیشہ قرآن نو چھوڑ دے وے بڑی سونی گل ہے اس جائی گل ہی کوئی نہیں ہوئے ایمان والا بندہ یار کوئی گلہ کوڑیاں کوئی نہیں ہوندیاں کوئی لڑائی جھگڑے والی گل ہی کوئی نہیں اللہ دا قرآن کلام اللہ وے رسول اللہ جیا تواڈا رسول تے جیا ساڈا رسول جیا قرآن تواڈا تے جیا ساڈا قرآن ہے تے اے جتنے تاکو ساڈا بھی ایا ایک موقع ہے نظریہ ہے سوچ ہے ساڈی جماعت دا بھی ای سوچ ہے منشور ہے کہ جیڑا بندہ اے دعویٰ کریندا کہ میں مسلمان ہاں تو اسن اس گل دا حق ہے کہ اللہ دے رسول دے نال محبت دا کوئی پتہ تے چلے ثبوت دے اللہ کیا نا اے اشرف المخلوقات انسان تے انسان اتنا گر چکیا میرے کو ویڈیو آئی بھئی وہ آ کے پیا ایک مزار تے ون کے وہ اشرف نا مزار آلے دا اس دا نا لے کہ اے اشرف ہو ہم کتوں کو خیرات دے کیا کہ ہم کتوں کو خیرات دے ہم کتوں کو کھانا دے دے اللہ فرمایا کہ وقت ساڑھے نال تساں دشمنیاں پیسو نا ساڑھے قرآن رویسو آئی تے چپ کر کے پیا باریاں دن قیامت دے توڑے خلاف بول سی جے اگر فرض کیتا جیڑا بندہ اتنے نال محبت کریندہ ہویا وہ بندہ کسی خطا دی کسی غلطی دی وجہ تو کہ دن جہنم وچ ویندہ ہی پہ ہو سی قرآن اگو آوے سی کہ اللہ یہ بندہ میرے نال تے بڑی بیتا حجہ محبت کریندا اس محبت دی وجہ تو میں تیرے اگے سفارش کریندا تو گناہ معاف کرتے جنت ہی لے تے رسول اللہ نے فرمایا کہ اے قرآن سفارش کرے سی اللہ اس بندے جنت ہی داخل کرے سی مسئلہ سے وجہ تو آتے ہیں قرآن نال محبت انسان کو اللہ اشرف المخلوقات بنایا کتا نیس بنایا ان جو بندہ قبر دے کھلو گے یا فرض کیتا کہ نہیں مسیحی کھلو گے آگے کہ ہم کتوں کو خیرات دے کتا تو کوئی نہیں نا انسان اشرف المخلوقات دے تبت اللہ دے نال دشمنی پیسو تبت اللہ انجھے در تے ذلیل کرے سی نا وہ ضلالت تے گمراہی تے ہے نا اللہ دے نال دشمنی تبت میرا دوست ایمان نو بچا لے شرک تو بچا بدعات تو بچا تے جس بندے نے اندر جڑا بندہ بدعت کرے شرک کرے اس دی کوئی نیکی قابل قبول نہیں قابل قبول نہیں ہے اگلی گل یخرج من الاسلام اس بندے دا
اسلام دے نال بھی کوئی تعلق کوئی نہیں، خالی نیکی قابل قبول نہیں، بلکہ یخرج من الاسلام، اس بندے دا اسلام دے نال کوئی تعلق نہیں ہے، کما تخرج الشعرۃ من العجین، اس بندہ اسلام دے وچوں انج نکل ویندا جویں کتے ہوئے آٹے دے وچوں بندہ وال چھک لوے، وال دا آٹے دے نال کوئی تعلق نہیں ہے، بندے دا اسلام دے نال کوئی تعلق کوئی نہیں۔ تے جیڑا بندہ بدعت کرے تے بدعتی بندہ کلو بدعت ضلالہ، ہر بدعت گمراہی ہے، چاہے سونی بدعت ہوئے یا کوئی بھی بدعت ہوئے، چاہے جھڑیاں والی بدعت ہوئے، چاہے ختمہ والی بدعت ہوئے، چاہے رسم و رواج ہوئے، چاہے دنیا دا کوئی کم ہوئے جڑا شریعت خلاف ہوئے، جس دا شریعت نال دور دور تک کوئی تعلق کوئی نہ ہوئے، او سن بدعت کیندا اسلام سمجھ کے کرے، دین سمجھ کے کرے، دین دے وچ ہووے نہیں تے دین سمجھ کے کوئی نیکی کرے، او بدعت ہوندی، او کی ہوندی؟ یعنی جڑی ہے نا کہ اے رسول اللہ نہیں پائی، میں اگر سنت سمجھ کے اینک چپاواں، میرے نال دا دنیا تے کافر کوئی نہیں، اس ان کے عقیدہ ہن سمجھ آئی بدعت کیڑی شے ہے؟ بدعت اسن آدن یعنی جس رسول اللہ کام نہیں کیتا تو اگر نیکی سمجھ کے کر سیں تو بدعت اسلام جو خارج ہو ویسے، اسلام دے نال کوئی تعلق کوئی نہیں، تے اے بندہ اتنا ظالم ہے، قال النبی صلی اللہ علیہ وسلم من وکر صاحب بدعت فقد اہان علی عدم الاسلام، جڑا اسلام ساڑھے تک پہنچیا، جانا قربان ہویا اسلام ساڑھے تک پہنچیا، وطنوں بے وطن ہوئے اسلام ساڑھے تک پہنچیا، مائی سمیہ نے اپنے جسم دے دو ٹکڑے کرائیں، اسلام ساڑھے تک پہنچیا، امی آسیہ لہذا کلیاں دے وچ جھاڑو لگوائے گئے مگر اسلام ساڑھے تک پہنچیا، صحابہ اکرام پیڑ دے پتھر بدے مگر اسلام ساڑھے تک پہنچیا، سونے نبی حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی بچیاں نو لوگاں نے طلاق دیوائیاں مگر اسلام ساڑھے تک پہنچیا، بچیاں دے رخساراں دے چاٹا مارے گئیاں مگر اسلام ساڑھے تک پہنچیا، رسول اللہ دے دندان مبارک شہید کیتے گئے مگر اسلام ساڑھے تک پہنچیا، طائف دی بستی دے اندر نبی نو لو لوہان کیتا گیا مگر اسلام ساڑھے تک پہنچیا، حضرت ابراہیم خلیل اللہ نو لہذا لباس اتاریا گیا، اسلام ساڑھے تک پہنچیا، خلیل اللہ نو اگ دے وی سٹیا گیا مگر اسلام ساڑھے تک پہنچیا، اسماعیل ذبیح اللہ نے قربانیاں دیتیاں مگر اسلام ساڑھے تک پہنچیا، یوسف پیغمبر نے اپنے حیا دیاں لہذا چادرہ نو سنبھالیا، تے آون والی نسل دے دن قیامت تک ایک سبق دے چھوڑیا کہ جتے اللہ دے رسول دے حکم دے خلاف گل ہوئے دنیا دی کوئی مدد نہ آ سکے، اس ٹائم دلوں دے ڈڈو آواز لانی ہے کالا بے شک کمرے دروازے دے تانے لگے ہوئے، اس جگہ دے اللہ دی مدد آ سکتی، دنیا دے آج دے وقت بھی اللہ دی مدد ضرور آندی،
جڑا اسلام دنیا تے ساڑھے تک پہنچیا لہذا او نبی صحابہ اکرام آئے اللہ دے نبی جی بھکتوں نے ڈالو گیا آئے پیڑ دے کو آج دا پتھر بن کے گزارا کر رہے ہیں اللہ دے نبی نے اپنے پیڑ تو چادر ہٹا کے لکھایا میرے یارا تیرے پیڑ تے تا ایک پتھر ہے میں رسول دے پیڑ تے دو پتھر ہے اتنیاں مشکلاں برداشت کی دیاں مگر تا انسان تک اسلام پہنچیا کہ کوئی نہیں اللہ دے نبی حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے لوگاں نے الزام لائے او یار کیوں جا انسان تمہیں تنکل سمجھ نہیں آندی اللہ دے رسول دی اللہ دے نبی رو رہے روندے رہے تے روندے کیوں پہ صاحبوں اللہ میں نہ بندیاں دیر انہاں دی بھلائی واسطے توڑ رہا تیرا پیغام سنا رہا نو پیغمبر توڑدا رہا 950 سال تبلیغ کی دیئے اللہ دا حکم دے پیغام لوگاں تک پہنچایا اللہ میرے جڑے پیرین اے بھی لولوان ہو گئے اللہ میں جڑے جنگل دے پتھر کھا کے گزارا کر رہے ہیں مگر تیرا پیغام انہاں لوگاں تک پہنچا رہے ہیں دکھ دا اس گل دا کہ نہ کولو میں کوئی چیز لینا بھی نہ قل لا اسألکم علیہ اجرا اللہ میں نہ کولو پیسے بھی نہ منگدا دولت ہی نہ منگدا جائیداد ہی نہ منگدا دکھ تا اس گل دا ہوندا کہ نہ دی بھلائی واسطے محنت کر رہے ہیں کہ بندے ود بھی اتنے نہ مراد ہیں مندوروں ویکھن انگلیاں کناں دے وچ پا لیندین دوڑ پوندین چپ کر گیا دین یار اے فسادی آ رہے ہیں اس کو جان چھڑا کے مل منجو اللہ دکھتا اس گل دا کہ نہ کولو پیسے بھی نہ منگ دے انہاں دی بھلائی واسطے قرآن سنا رہے ہیں ود بھی آکھن یار آجی بچہ وے بچے میں گل بڑی عجیب لگی سونی نے جانے جی یہ بچہ وے آئے یہ بچوں دیاں گلاں قرآن بچے بیان کر سکتے ہیں تو جانا تو آج قرآن بیان کرنا پتہ تو چلے نا بچوں دا کام نہیں ہے جانے بچوں دی کھیڈ ہی نہیں ہے قرآن پڑھنا یہ بچوں دی کھیڈ ہو بالکل کوئی نہیں گل ذہن دے وچ رکھ لو جس دے اندر ایمان ہے یقین منو غریب ہی ہے ایک ڈنگ دا لفظی تے دوئی دی نیس لفظی او اللہ دی وحدانیت انج قائم ہے کہ کوئی بندہ بے شک آکے کہ یار تیرے اسا ہونے سا چھک لینے او آدھا تسا ساتھ جھٹ دے بدلے ہونے چھک لو میری جان لگی ویسے ہی کدی قرآن دے خلاف بول سانے اے ہوندا ایمان لے آنا شرک دے خلاف ہو بولنا بدعات دے خلاف بولنا اے اللہ دے رسول دی محبت دا دعویٰ بھی گل سمجھ آ گئی اچھا آج انشاءاللہ العزیز ہونے تو آڑے کل چندہ کرنا اس اللہ دے گھر دا صدیق نبی بھی منگیا تے اللہ دے نبی دے یار دے قرآن دے نال محبت دے اللہ دے نبی دے نال محبت کرنا لے نبی انہاں دا ویگ تے مال تے خود حیران ہو گیا پچھن تے مجبور ہو گیا کہ صدیق کوئی شاید گھر بھی چھوڑ آیا کہ کوئی نہیں فرمایا کہ اس گھر دے بیچ اتنی آئی کہ حکم تو آڈا ہوئے اعلان تو آڈا ہوئے تے صدیق گھر چھوڑے اے ہو ہی نہیں سکتا دیواراں دے نال ہاتھ ماریا کہ کوئی سوئی گھر نہ رہ ونجے ہر چیز تو آڑی خدمت چلایا ہے تو بس صدیق کا گھر آنے واسطے کے بچائے کوئی گل سمجھا تا صحیح فرمایا انہاں واسطے اللہ دے رسول دی محبت چھوڑا ہے انہاں نے اس گل دا پتہ ہی کہ اے سوتا ماں کا کوئی نہیں
اللہ دی راہ تے ایک دیونا 70 لیونا 100 لونا 700 لونے یضاعف لمن یشاء جتنی ہی تم خلوص دے نال دے سے اللہ اتنا ودا کے دے سی۔ موسیٰ علیہ السلام دے کول ایک بندہ ملیا، ٹائم ہو گیا، اس آگا کہ اللہ دے کے دعا کرو کہ میں غریب ہاں، میں نے ایک ڈنگ دی لب دی تے دوی دی نہیں لب دی، اللہ نو آکھو جڑا میرا رزق ہے منا کٹا دے چھوڑے، چلو جڑے میں کو رائٹے تے کھا لواں۔ اللہ نے موسیٰ علیہ السلام اللہ نال گل کی تھی، اللہ کا ٹھیک ہے والا اے دعائے رزق سن دے دیو، لہذا اس کو رزق مل گیا۔ کچھ ٹائم بعد موسیٰ علیہ السلام تو لگے تو بندے کھا رہے ہیں پی رہے ہیں۔ موسیٰ علیہ السلام آکھا وہ بندہ تو ہوا نامراد جڑا آدھا ہی وہ یار میرے کو کھان دا کوئی نہیں، یہ بندہ تو ہوا کہ گل ہے؟ اللہ دے نال گل کی تھی کہ اللہ گل تو سمجھ نہیں آئی کہ اس دے کول تو ہوا اس نے ملے آئی جڑا اس دا ڈنگ ڈڑ دا آئی تو اس تو زیادہ تو پوری زندگی دا اس آگا کٹھا من دے دے تو تسا دے چھوڑے آ تے آج ہوتے دنیا کھا رہی ہے۔ اللہ پاک فرمایا موسیٰ تن گل سمجھ نہیں آندھی، میں دیتا انجی آئی اسن ادھے حصے دا سارا دے چھوڑے آئی۔ اس بندے نے دل دے بھی سوچیا کہ یار اے جڑا اے چلو 2 داڑے کھاساں 4 داڑے کھاساں تو وقت ہوا بھوک دی بھوک کے ان نالو 2-4 بندن بلا کے سارے رل کے کھا لینے آپ، میں اسن دیندہ ولا کے من دیندہ، میں اسن دیندہ ولا کے من دیندہ، انجی ہر نظام چلتا پیا۔ یہ معلوم ہویا جڑا اللہ دی راہ تے دیوے ایک گھاٹے والا سوتا۔ تو بات آج تو سامیں اٹھو مسجدیاں صفا لینیاں 2 ہفتے ہو گئے میں اعلان کر رہا جتنی گنجائش ہے کوئی بندہ خالی نہ ہوئے۔ مار صاحب کھلو ہو تو ساں اکٹھے کرو ایتے جلدی جلدی لے آؤ، جتنی حسب توفیق ہے کوئی بندہ خالی نہ رہے۔ اللہ پاک تو ان جزائے خیر دے 150 جتنا بھی ہے، اگر 1000 روپیہ